السلام علیکم، میں جناب تہاڈا اپنا علی نواز چدھڑ۔ اج میں جناب جیہڑے موضوع تے گل بات کرنی ہے نا، اوہ بڑا اہم ہے۔ موضوع جناب اتفاق میں برکت ہے، بھئی جدوں اسی رل مل کے رہندے ہاں نا، اودوں ہی ساڈی کامیابی ممکن ہے۔ اک ٹیم بن کے اوہ کم ہمیشہ کامیاب ہوندا۔ تے گھر دے وچ وی اگر اتفاق نہ ہووے تے ان بن بنی ہی رہوے تے اک بے برکتی جیہی پیدا ہو جاندی۔ کئی خاندان جیہڑے نیں اوہ اتفاق نہ ہون دی وجہ توں تباہ ہو گئے۔ تے میں گل کر رہیا کساناں دی، اج دا جیہڑا موضوع ہے نا میرا۔ اچھا، کسان جیہڑے ساڈے ہن نا، ساڈے جتنا وی علاقہ ہو گیا نا، انہاں دے وچ اتفاق کوئی نہیں۔ میں جناب ایہہ عرض لے کے آیا اج، بھئی سانوں ساریاں نوں نا رل کے نا کوئی ہک، جیویں ملاں والے نے تنظیم بنائی ہوئی، اسے طرح نا ساڈا جیہڑا زمیندار طبقہ ہے نا، اپنے پنڈ لیول تے تسی اتفاق نال رہو۔ کماد دی فصل ہی ہے، تسی اپنا ہک نا سارے مشترکہ ہک بندہ منتخب کر لو، ہک پنڈ، جیویں ہن ساڈا کوٹ لالہ پنڈ ہے، نال سانگرہ ہے، نال موضع مدد علی ہے۔ ایہہ اگر اوہ کوئی ہک اپنا بندہ منتخب کر لوے نا، بھئی آہ بندہ جتھے آکھسی یار اسی اگاں نہ جاؤ، کماد دی فصل ہی کر لو، اسی کماد دی فصل اس مل نوں دیساں۔ جیویں ہن نہیں ملاں والے آپس وچ ڈیل کردے بھئی جی اسی فلانی تاریخ نوں مل چلانی ہے، اتنا ریٹ دینا۔ اس طرح کر کے تسی اپنا کرسو گے سارا کجھ، جو ملاں والے تہاڈے بوہے تے آسن۔